میرے نبی دے صحابہ سارے سچے پکے مومن اچھی کو سارے اچھا سورہ انفال تے سورہ انفال تو اگلی سورہ سورہ توبہ دوسرا مقام دسواں پارا سورہ توبہ تہاڈا ایمان تازہ ہو جائے گا ذرا قرآن سننا محبت دے نال فرمایا الذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ بأموالهم وأنفسهم أعظم درجة عند الله أعظم درجة عند الله وأولئك هم الفائزون يبشرهم ربهم برحمة منه ورضوان وجنات لهم فيها نعيم مقيم خالدين فيها أبدا إن الله عنده أجر عظيم اللہ دا قرآن جنہ دے بارے بڑے بڑے سوہانے اعلان فرما رہے ہیں تو ہی جا کے در ہے ترجمہ سننا کہ میرے نبی دے صحابہ کنی شان والے نے کنی عظمت والے نے آئیے در سننا فرمایا الذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ بأموالہم وانفسہم تمہاں پارا سورہ توبہ ہے ترجمے والا قرآن لے کے پڑھ گئے اپنیا گلیاں تے محلیاں دے اندر اپنے جو دوستان دے چوکان دے چرستیاں دے اندر صحابہ دی خوب عظمت دا پھریرا لہرا دیو اور دس دیو کہ جدوں تک قرآن ہے وے ادوں تک صحابہ دا شان بیان ہندہ رہے آئیے ذرا غور کرنا فرمایا او لوگ جڑے مومن نے جڑے مہاجر نے جڑے مجاہد نے میرے نبی دے صحابہ او نے جنہ نے اپنیا جاننا دی بھی پرواہ نہیں کی تھی جنہ نے اپنے مال دی بھی پرواہ نہیں کی تھی مال بھی قربان جان بھی قربان تے میرے اللہ نے انہ دے بارے فرمایا آزم درجتن اند اللہ اچھا اے آن دے نے توبہ نعوذ باللہ انہ دا ایمان نہیں سی میرا اللہ آن دے انہ دے تے میرے ہاں درجے ہی بڑے نے آزم درجتن اند اللہ انہ دے میرے ہاں درجے بڑے تے نال فرمایا وَأُولَائِكَ هُمُ الْفَائِزُونَ اللہ فرما رہے ہیں میرے نبی دے سارے صحابہ اولائکا جمع دی ضمیر سارے کامیاب سارے کامیاب تے اگے فرمایا سونے اے جڑے جانا دین والے قربانیاں دین والے انہوں میں رب دی طرفوں خوشخبریاں دیو یبشرہم ربہم یبشرہم ربہم برحمت منہ اے میرے محبوب اے نانو میں اللہ دی طرفوں خوشخبریاں دے دیو رحمت دیا میں اپنی رضا مندی دیا ورزوان من اللہ فرمایا میری رضا مندی دیا اور انہوں نالے اے بھی خوشخبریاں دے دیو کہ اسی توانو ایسی جنت عطا فرماواں گے جیدے وچ نعمتاں مکن گیاں نہیں ہمیشہ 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 یبشرہم ربہم برحمت من ورضوان وجنات لہم فیہا نعیم مقیم خالدین فیہا ابدا ہمیشہ ہمیشہ میرے نبی دے صحابہ جنت دے اندر نالی فرمائے ان اللہ عندہ اجر عظیم ایمان دسو اینا دی منی ہے کہ رب دے قرآن دی منی ہے
اللہ دا قرآن آندا ہے انہاں دے میریاں درجے ہی بڑے نے اے کامیاب نے انہاں نو خوشخبریاں دے دیو رحمت دیاں میری رضا مندی دیاں انہاں نو ایسی جنت دیاں خوشخبریاں جنہاں وچ نعمتاں مکنیاں مکنیاں ہی نہیں اچھا ایک اور جگہ تو اے یارواں پارا آ گیا وقت ختم ہو رہا ہے لیکن گل ختم نہیں ہونی یارواں پارا اللہ پاک دا قرآن سورہ توبہ یارواں پارا فرمایا والسابقون الاولون محبت دے نال پیار دے نال ذرا جاگ والسابقون الاولون من المهاجرین والانصار والذین تبعوهم والذين تبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجري تحت الأنهار خالدين فيها أبدا ذلك الفوز العظيم فرمایا پہلے ہجرت کرنے والے پہلے ایمان لے آنے والے پہلے نصرت کرنے والے پہلے گھر پیش کرنے والے فرمایا تے پھر احسان دے نال قیامت تک اللہ نے ساڈا بھی ذکر فرما دیتا جڑے میرے نبی دے صحابہ دے پیچھے لگ گئے اسی انہاں تے بھی راضی او ساڈے تے راضی سبحان اللہ اچھا اے بھی ایک بڑا تمغہ ہے سارے اللہ تے آخر راضی ہیں پر جی اللہ راضی ہوئے تے پھر ہے نا تے قرآن نے دسیا میرے نبی دے صحابہ نے جنہ تے اللہ راضی ہے اپنے اللہ تے راضی تے اللہ فرماتے نے کامیاب نے اچھا ایک اور مقام سننا قرآن دا اللہ کریم نے اپنی کتاب مبین دی سورہ حجرات دے اندر چھبیاں پارا اللہ کریم نے فرمایا وَلَكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ أُولَئِكَ هُمُ الرَّاشِدُونَ اے اندھا جی انہا دے ایمان نہیں سن تے میرا اللہ فرما دے اسا انہا واسطے ایمان نو پسند کر کے انہا دے دلان میں جو خوبصورت بنا چھڑے ہیں تے او لوگ سارے ہدایت یافتہ نے ایک اور جگہ تو قرآن سننا فرمایا اللہ کریم نے اپنی کتاب مبین دے اندر فرمایا للفقراء المہاجرین الذین اخرجوا من دیارہم اٹھائیمہ پارا سورہ حشر فرمایا للفقراء المہاجرین الذین اخرجوا من دیارہم وَأَمْوَالِهِمْ يَبْتَغُونَ فَضْلًا مِّنَ اللَّهِ وَرِضْوَانًا وَيَنصُرُونَ اللَّهَ وَرَسُولَهُ أُولَئِكَ هُمُ الصَّادِقُونَ ایتھے اللہ پاک فرما رہے ہیں اے او مال فیونا واسطے جنہاں نے مال بھی دیتا جانا بھی پیش کیتیاں اللہ تو رسول نو راضی کرنے والے اللہ فرما دینے میں قرآن میں لکھ دیتا ہے سارے سچے نے میرے نبی دے صحابہ راشدون نے میرے نبی دے صحابہ مفلحون میرے نبی دے صحابہ متقون نے میرے نبی دے صحابہ فائزون نے میرے نبی دے صحابہ صادقون نے میرے نبی دے صحابہ رضی اللہ عنہم و رضو عنہم نے تے میں پھر اکثر انہاں دے بارے کہنا سن درا میرے نبی دے صحابہ چارے یار ویخل ہے میرے محبوب پیغمبر دے صحابہ اللہ ساڑی یہ محبت نو قبول کر کے ساڑے گناہ معاف کر دے اللہ حضرت حافظ صاحب فرمایا کر دے سن اللہ سی تیرے محبوب پیغمبر دی سنت اللہ تیری توحید دا پرچار کرنے ہیں ساکی دے کولوں سانو حوضے کوثر دا پانی نصیب فرما دے
آندے نے میرے نبی دے صحاباں چارے یار ویکھ لے اینا چواں نال کر کے پیار ویکھ لے رتبے نرانے مدنی دے یاراں دے ہن سچے موتی نال پھل نے گلزاراں دے ہر ایک پھل رنگ دار ویکھ لے تے وقت نہیں اجازت دے رہا او نبی تے صدیق دا پیار پی گیا نبی تے صدیق دا پیار پی گیا اینا چواں وچوں نمبر صدیق لے گیا اللہ والیو میرے نبی دے صحابہ اور قرآن سننا ذرا ایک اور جگہ تو قرآن فرمایا لا تجد قوما یؤمنون باللہ واليوم الآخر يوادون من حاد الله ورسوله ولو كانوا آباءهم أو أبناءهم أو إخوانهم أو عشيرتهم أولئك كتب في قلوبهم الإيمان وأيدهم بروح منه ويدخلهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها رضي الله عنهم ورضوا عنه رضي الله عنهم ورضوا عنه أولئك حزب الله میرا اللہ فرما رہا ہے میری جماعت اج کوئی اپنی اپنی جماعت دے بارے ٹیل لاندا ہے لیکن میرے نبی دے صحابہ کدا لشکر نے تے کنے صحابہ اللہ دے لشکر نے سارے دے سارے سارے دے سارے اور آخر دے میں تنبیہ کرنا چاہنا ہوں